بفضلہ تعالی رمضان المبارک او بابرکت مہینہ ہے کہ جس کے اندر اللہ تعالیٰ نے اس امت اتے قرآن کریم فرقان حمید نو نازل فرمایا، اور رمضان المبارک دے بابرکت ایام نو قرآن کریم فرقان حمید دے نال جڑی نسبت حاصل ہے اسے دیتا عظمت و شان قرآن و صاحب قرآن بیان کرن دی کوشش کرانگا۔ اللہ تعالیٰ حق گوئی دی توفیق عطا فرمائے۔ حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ نو اللہ تعالیٰ نے انسانیت دے اندر سب تو جدا مقام عطا فرمایا۔ کتاباں دے اندر اللہ تعالیٰ نے کلام اللہ قرآن کریم فرقان حمید نو سب تو ود کے شان عطا فرمائی۔ انساناں وچوں اللہ تعالیٰ نے اپنے حبیب نو سب تو ود کے شان عطا فرمائی۔ ایک طریقے دے نال اگر ویکھیا جائے تے کتاباں وچوں قرآن دے آلہ ہونا بھی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی فضیلت نو ہی اجاگر کردا ہے کہ میرے نبی نال جدوں کتاب دی نسبت ہوے تے او بھی کتاباں چوں آلہ بن جاندی ہے۔ میرے نبی نال جدوں کلام دی نسبت ہوے تے کلام آلہ۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بدن نال کپڑا لگے تے اللہ کائنات دے کپڑیاں چوں آلہ بنا چھڑدا ہے۔ قرآن چ فرماندا ہے یا ایھا المدثر یا ایھا المزمل۔ اسی طریقے دے نال اگر کسی کتاب دی نسبت ہوے اونوں اللہ شان عطا کرے۔ اگر ویکھیا جائے تے حضور آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دے بدن نو اللہ تعالیٰ نے جڑے عضو عطا فرمائے نے، حضور دے ایک ایک عضو نو اللہ نے کائنات تو جدا بنایا ہے، کائنات تو وکھرا بنایا ہے، کائنات تو بلند مقام عطا کیتے ہے۔ پتہ یہ چلیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بدن ورگا کائنات دے اندر کسی دا بدن کوئی نہیں۔ سمجھ آ رہی ہے؟ سبحان اللہ فرماؤ پھر۔ آخری جمعہ رمضان المبارک لنگ جانا ہے، ایک سبحان اللہ دا ایک اجر ہون 1000 روپیہ لبدا تے لیندے کیوں نہیں اچا سبحان اللہ۔ قرآن کریم فرقان حمید دی نسبت اگر ویکھی جائے، میرے نبی نال جڑی شے دی نسبت ہو جائے، ود کے مقام ہو جائے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بدن ورگا کسے دا بدن کوئی نہیں۔ اسے واسطے کسے نے آکھیا سی نا، او اگر کوئی تھوڑا ذوق نال سنو تے ایک شاعر نے بڑا سوہنا ایک جملہ آکھیا سی، انہیں آکھیا زلف تیری دے کنڈلاں وچوں، زلف تیری دے کنڈلاں وچوں آوے باس وفا دی قسم خدا دی۔ زلف تیری دے کنڈلاں وچوں آوے باس وفا دی قسم خدا دی۔ اکھ تیری تقدیر الہی موڑے لکھت قضا دی قسم خدا دی۔ اور بن منگیاں خیراتاں دے میں، بن منگیاں خیراتاں دے میں حاجت نہیں صدا دی قسم خدا دی۔ گلزار بشر دی صورت وچوں اساں ویکھی جھلک خدا دی قسم خدا دی۔ حضور آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دے ایک ایک عضو نو اگر ویکھیا جائے، تقدیر الہی، شان الہی، عظمت الہی نو اجاگر کردہ حضور دا ایک ایک عضو نظر آندا ہے۔ اسی طریقے دے نال اگر آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اس عظمت اور شان نو ویکھیا جائے جو اللہ تعالیٰ نے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم نو قرآن دی شکل دے اندر عطا فرمائی، اس دا مقام بھی کائنات دے اندر سب تو جدا ہے، سب تو زیادہ اعلیٰ، سب تو زیادہ عرفہ، سب تو زیادہ بلند ہے۔ اسی طریقے دے نال اللہ تعالیٰ نے قرآن کریم فرقان حمید دی عظمت بیان کردیاں، شان بیان کردیاں ارشاد فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ فرمایا قرآن کریم نو بھیجیا بھی اساں ہیں اور اس دی حفاظت دا ذمہ بھی ساڈے ذمے میں، اس دی حفاظت اساں فرمانی ہے۔ قرآن کریم فرقان حمید دی حفاظت دے ذمہ دے اعتبار نال اللہ تعالیٰ نے خود نو حافظ قرآن کریم فرقان حمید دا قرار دیتا۔ اسے آیہ مقدسہ سورہ حجر دی اے آیہ مقدسہ ہے، 14واں سپارہ ہے، اس دے اندر اللہ تعالیٰ نے آیت نمبر 9 دے اندر ارشاد فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ فرمایا قرآن دے نازل کرن والے بھی اسی ہاں اور قرآن دی حفاظت کرن والے بھی اسی خود ہاں۔ امام قرطبی علیہ رحمہ آپ نے ایک کتاب لکھی ہے الجامع لاحکام القرآن، اس دے اندر آپ نے ارشاد فرمایا، اس دے اندر اس آیہ مقدسہ دے تحت گفتگو کردیاں آپ نے چند آیات نو بھی ذکر فرمایا۔ 24 سپارے دے اندر اللہ تعالیٰ نے قرآن کریم فرقان حمید دی ایک آیت دے اندر ارشاد فرمایا اس قرآن دی حفاظت اساں خود اس طریقے دے نال کیتی ہے وَإِنَّهُ لَكِتَابُ الْعَزِيزُ لَا يَأْتِيهِ الْبَاطِلُ مِن بَيْنِ يَدَيْهِ وَمِن خَلْفِهِ تَنزِيلٌ مِّن حَكِيمٍ حَمِيدٍ۔ فرمایا ایک قرآن ساڈی طرفوں ایک ایسا تحفہ اور ایسی کتاب ہے جڑی اساں خود نازل کیتی ہے،
فرمایا کسے دی ہمت نہیں ہے باطل دی کہ قرآن دے اندر من بین یدیہ و من خلفہ سیدھی طرفوں قرآن دے اندر داخل ہو جائے یا الٹ طرفوں قرآن دے اندر کوئی چیز داخل کر دیتی جائے۔ فرمایا جو اسا نازل کیتا ہے اس دی حفاظت بھی ساڈے ذمہ میں، اس دے لفظ بلفظ دے محافظ بھی اسی خود ہاں، اور کوئی باطل قرآن دے اندر تحریف نہیں کر سکے دا، کیونکہ عظمت و شان قرآن اور کتاب اللہ دی کلام اللہ دی اللہ تعالیٰ نے اپنے ذمے لئیے۔ اور ارشاد فرمایا کہ ایک کتاب اس واسطے کہ عام کتاب نہیں ہے، اس خالق دی کتاب ہے کہ جڑا خود حمداں دا بھی لائق ہے اور عزتاں دا بھی لائق ہے۔ فرمایا میں عزتاں والا، میں حمداں والا، میں قرآن دی حفاظت کرن والا۔ اسی طریقے دے نال اللہ تعالیٰ نے قرآن کریم فرقان حمید دے اندر ارشاد فرمایا قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ فرمایا بے شک میں اس امت اتے اپنا خاص فضل فرمایا، انہاں نو برہان بھی عطا کیتی، انہاں نو میں کتاب مبین بھی عطا کیتی۔ کتاب مبین تو تمام علماء کرام نے مفسرین اکرام نے ارشاد فرما کتاب مبین تو مراد تھے کتاب اللہ کلام اللہ قرآن کریم فرقان حمید ہے، اور برہان تو مراد صاحب قرآن نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ دی ذات والا صفات ہے۔ اللہ فرمایا میں خاص اس امت نو تحفہ عطا کیتا، اپنا نبی بھی عطا کیتا اور کتاب دیتی تے کتاباں وچوں اعلیٰ کتاب عطا فرمائی جس دا جوڑ کائنات دے اندر کوئی کتاب نہیں ہے۔ اگر ویکھیا جائے تے آسمانی پہلیاں بھی کتب نے جڑیاں اللہ نے عطا کیتیاں، لیکن قرآن کریم فرقان حمید ورگی کوئی اللہ نے پہلے کسے امت نو کتاب نہیں عطا کی تھی، اور اے او کتاب ہے کہ جس دی تلاوت اللہ تعالیٰ نے انسانیت دی تخلیق تو قبل عالم ارواح دے اندر 1000 سال قبل اللہ تعالیٰ نے انسان دی تخلیق تو قرآن کریم فرقان حمید دی سورہ یاسین دی تلاوت فرمائی۔ سورہ یاسین دی تلاوت جدوں کیتی تے حضرت جبریل امین آپ نے سوال کیتا کہ یا مولا کریم اے کیڑی کلام ہے، اے کیڑا پاکیزہ کلام جس دی تلاوت تسی فرما رہے ہو؟ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اے او کلام ہے جڑی میں اپنے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی آخری امت نو عطا فرماواں گا۔ ادوں جبریل امین آپ نے کیا مبارک ہوئے اس امت نو کہ جنہاں نو اللہ تعالیٰ نے اتنا سچا اور سونا کلام عطا فرمایا۔ گویا کہ اجے انسان دی تخلیق نہیں ہوئی، ادوں قرآن دی وجہ تو سانو مبارکاں مل رہی ہیں۔ فرمایا اس امت نو مبارک ہوئے کہ جنہوں اللہ تعالیٰ نے اے عظیم تحفہ عطا کیتا ہے، اے شانہ اور عظمتاں والی کتاب عطا کیتی ہے۔ اور ارشاد ربانی اسے واسطے حضور آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا، بلکہ آیہ مقدسہ دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان الذین یتلون الکتاب واقاموا الصلاۃ۔ فرمایا او لوگ جڑے تلاوت کر دیں اور او لوگ جڑے نماز نو قائم کر دیں، کتاب اللہ دی تلاوت کرن والے، اور دوسرا کام کی کر دیں نماز قائم کر دیں، اور تیسرا کام فرمایا کہ وینفقون مال خرچ کر دیں، مال نو خرچ کرن والے کیویں سرن جہری طور تے یا سری طور تے چھپ کے کر دینے یا سب نو وکھا کے کر دینے۔ فرمایا دوویں طریقیاں دے نال اے کام کرن والے لوگ او نے کہ جڑے اللہ تعالیٰ دے نال تجارت کر رہے ہیں۔ ہن جدوں بھی بندہ کوئی کاروبار کردا ہے، تجارت کردا ہے، تے اس تجارت اور کاروبار دے اندر سب تو پہلی چیز انہوں اے ذہن دے اندر رکھنی چاہیے کہ مینوں لاس بھی ہو سکتا ہے، مینوں نقصان بھی ہو سکتا ہے۔ نقصان نو مد نظر رکھدیاں ہویا انہوں تجارت کرنی چاہیے۔ لیکن جدوں اللہ تعالیٰ دے نال کوئی تجارت کردا ہے، اللہ تعالیٰ فرماندا ہے کہ چونکہ تو دنیا دے اندر تجارت کردیاں ہویا ذہن دے اندر رکھدا سی کہ مینوں نقصان ہو سکتا ہے، ہن آج تو میرے نال تجارت کر رہے ہیں، یاد رکھ اللہ نال جن نے تجارت کیتی ہے فرمایا نقصان نہیں ہوئے گا، میں ان دے اندر فائدہ ہی فائدہ عطا فرماواں گا۔ وہ لوگ جڑے قرآن دی تلاوت کر دیں اور اس تو بعد نماز قائم کر دیں، اور اس تو بعد تیسرا کام اللہ دی راہ دے اندر مال خرچ کر دیں، انہاں 3 لوگوں دے اللہ تعالیٰ نے فضائل بیان کیتے۔ سب تو پہلے حضور آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دا ایک فرمان ویکھو، اتنے سارے لوگ کہ مختلف شعبہ آئے زندگی نال تعلق رکھن والے اپنی زندگی دے اندر کام کردے نے، امور نو سر انجام دے رہے ہیں، معاملات نو سر انجام دے رہے ہیں۔ کم کاج دے دوران ہر بندہ سمجھدا ہے شاید میرے والا کام دوجے بندے نال والا ہے، میرا کام مشکل ہے، میرا کام اگر نہیں ہوئے گا معاشرہ نہیں چل سکے گا، میں بہترین بندہ ماں، میرے کول معاملات دی اے تصحیح ہے، میرے کول اتنا عقل ہے، شعور دے اندر میں اتنی پرواز رکھنا، اتنی میری علمیت سب تو زیادہ ہے۔ ہر بندہ انہاں چیزاں نو سامنے رکھ کے اپنے آپ نو اعلیٰ، اپنے آپ نو عرفہ سمجھدا ہے۔ اتنے سارے لوگ بیٹھے ہو، مختلف شعبہ آئے زندگی نال تعلق رکھن والے ہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ چ اگر سوال کیتا جائے کہ اینے سارے بندیاں وچوں سب تو زیادہ کامیاب بندہ کون ہے، سب تو زیادہ خیر اتے کیڑا بندہ ہے، جدوں اے سوال کیتا جاندا ہے ارشاد فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔
فرمایا تواڈے وچوں بہترین او بندہ ہے جڑا خود بھی قرآن دی تلاوت یا قرآن دی تعلیم نو سکھدا ہے پھر اگے تعلیم دوجیاں تک سکھاندا ہے. اللہ تعالیٰ نے انہوں سب دے اندروں خیر اور بھلائی عطا فرما دیتی ہے. گویا کہ قرآن کریم فرقان حمید نال منسلک ہونے والے بندے دی اے عظمت و شان اللہ تعالیٰ عطا فرماندا ہے. امام قرطبی نے الجامع لاحکام القرآن دے اندر اس آیہ مقدسہ دے تحت ایک حکایت نو نقل فرمایا. ارشاد فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون. اللہ فرماندا ہے اسی خود ان دے محافظ ہاں. فرمایا عباسی خلیفہ ہارون الرشید دا بیٹا مامون الرشید تخت تے بیٹھا ہے. ان دے کول ایک بندہ آیا, انہوں ان دے چال ڈھال ان دے کپڑے اور ان دے انداز تو پتہ چلیا کہ مسلمان نہیں ہے. خلیفہ نے انہوں سوال کیتا, کہندے انت من بنی اسرائیل, کہندے کیا تو بنی اسرائیل دے وچوں ہے؟ اس بندے نے جواب دیتا, کہندے قال نعم, کہندے ہاں میں بنی اسرائیل وچوں ہاں, حضرت یعقوب دی اولاد وچوں ہاں. بادشاہ وقت مامون الرشید انہوں کہنے لگا کہ اگر تو اس دین دے اندر ہے تو تینوں نہیں پتا آخر الزمان نبی سچے دین دے نال اس دنیا تے تشریف لے آئے رہے, کیوں نہیں تو ساڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھدا اور مسلمان ہو جاندا. بادشاہ وقت اسلام دی تبلیغ جدوں کیتی اس بندے نے اپنے چہرے نو پھیریا اور متھے تے بل پائے اور نکل گیا. جدوں نکلیا تے ایک سال دے عرصے تو بعد راوی کہدا دوبارہ او اس تھاں تے آیا. گویا کہ جدوں بادشاہ نے دعوت دیتی سی انہیں اسلام تو انکار کیتا اور نکل گیا. ایک سال تو بعد جدوں واپس پلٹیا تے بادشاہ اور دربار دے اندر موجود لوکاں نے حیران ہو کے ویکھیا کہ بندہ وہی ہے جڑا اسلام تو چہرہ پھیر کے گیا سی لیکن ایک سال تو بعد جدوں واپس پلٹیا ہن اے غیر مسلم یہودی عیسائی دین نال وابستگی نہیں رکھدا بلکہ ہن جدوں آیا تے مصطفیٰ کریم دا کلمہ پڑھن والا مسلمان پڑھ کے واپس پہ آندا ہے. انہیں سوال کیتا, کہندا کیڑی چیز ہے جدوں میں تینوں دعوت دیتی ادوں چہرہ پھیریا ہے اور ہن تو مسلمان ہویا ہے, کیڑی چیز نے تینوں تبلیغ کیتی ہے؟ اللہ اکبر. انہیں جواب دیتا, کہندا میں جدوں گیا میں 3 کتاباں لیاں اور تیری دعوت تے میں غور و فکر کیتا, تورات, انجیل اور قرآن, انہاں تیناں دے نسخے میں لے اور او 3 نسخے لے کے میں انہاں دے اندر تغیر تبدل کرنا شروع کیتا. ہر تورات دے میں 3 نسخے تیار کیتے, بہترین کاتب سی ہے, رائٹر سی ہے اور ان دی لکھائی مضمون نویسی اور یہ چیزیں ساریاں معاشرے کے اندر منیاں جاندیاں سن. کہندا میں بہترین تورات دے نسخے نو لے کے اس طرح دے 3 نسخے تیار کیتے جنہاں نو میں خود اپنے ہاتھاں نال لکھیا, بہترین لکھائی کیتی. لیکن میں ایک کام یہ کیتا کہ پہلے صفحے نو دوجے تے لے گیا, دوجے نو پہلے تے لے آیا, کچھ لفظ وچوں غائب کر دیتے, کچھ لفظ بدل دیتے, کچھ اپنے کولوں ایڈ کر لے, کچھ چیزاں نو غائب کر دیتا, کچھ چیزاں وچ اپنے کولوں پا لیاں. اس طریقے دے نال میں تحریف کیتی, تغیر تبدل کیتا. میں انجیل نو لیا اس دے اندر تغیر تبدل, میں تورات نو لیا اس دے اندر تغیر تبدل. کہندا میں قرآن نو لیا, ایک آیت نو اٹھا کے دوجی دے بدلے, دوجی نو پہلی دے بدلے تغیر تبدل کر کے آیات قرآنیاں نو بدل دیتا. توجہ, کہندا میں تبدیل کرن تو بعد انہاں نسخیاں نو لیا اور لے کے جا کے پہلی دکان تے میں لوکاں نو وکھایا, اپنے نسخے دکھائے انہاں تو میری مضمون نویسی آلا, میری لکھائی آلا, میری رائٹنگ سونی, خوبصورتی دے نال الفاظ دی بندش. کہندا میں لے کے کلیسا دے اندر گیا, گرجا گھر دے اندر گیا, میں انہاں نو جا کے پیش کیتے, میں اپنے ہتھاں نال تورات لکھی ہے, میں اپنے ہتھاں نال انجیل لکھی ہے, میری لکھائی چیک کرو, میری رائٹنگ چیک کرو, میری مضمون نویسی چیک کرو, خوش خطی نو ویکھو. انہاں نے جدوں ویکھیا پرکھیا پوری کتاب نو, پرکھ کے انہاں نے منہ منگی قیمت مینوں انعام دے طور تے بھی دتی اور قیمت بھی ادا کی تھی اور انہاں نے انہوں ایکسپٹ کیتا اور اپنے کلیسا دے اندر گرجا گھر دے اندر رکھ لیا. کہندا جدوں میں یہودیاں نو دے کے آیا انہاں دی کتاب, عیسائیاں نو دے کے آیا, وہ پرکھ نہ سکے کہ میں وچوں تحریف کیتے ہے, وہ ڈھونڈ نہ سکے کہ میں لفظ بدلے ہوئے, وہ جانچ نہ سکے کہ میں لائناں اور سطراں وچوں غائب کیتیاں ہوئیاں. کہندا میں لے کے مسلماناں دی مسجد دی طرف ودن لگا, میرا دل روکے کہ اوتھے نہ لے کے جا, لیکن پھر بھی میں اپنا تحریف اور بدلیا یا قرآن لے کے مسلماناں دی مسجد دی طرف جدوں چلیا, کہندے میں چیک کرنا چاہتا سی ہے کہ کتاباں وچوں عظمت و شان دے حوالے نال کس دی فضیلت سب تو وال ہے. کہندے جدوں میں مسجد دے اندر لے کے آیا, پہلی مسجد دے اندر پہلا نسخہ میں مولانا نو پیش کیتا, میں کہ حافظ صاحب میں قرآن اپنے ہتھاں نال لکھیا ہے اور بہترین رائٹنگ اور مضمون نویسی دے نال میں تانوں پیش کرنا چاہنا, اینو دیکھو. کہندے انہوں نے پکڑیا اور اس دی خوش خطی نو ویکھدیاں ہویاں انہوں نے اوراق نو پلٹنا شروع کیتا, پہلے صفحے نو دیکھیا, دوسرے نو, تیسرے نو, حتیٰ کہ چند اوراق دی تلاوت کیتی, بند کر کے مینوں پکڑا کے کہندے نے سانو تیرے بدلے ہوئے دی نہیں لوڑ, سانو او چاہیے جڑا مصطفیٰ دی زبانی رب نے کلام ساڈے نال فرمایا ہوا. کہندے فوراً انہوں نے جانچیا, تو ایتھوں اے بدلے, ایتھوں اے بدلے, فوراً پکڑ تے ایتھوں نکل داؤ ورنہ لوگ تینوں مارن گے اور تینوں قتل کرن تے
اندر آمن گے تو قرآن دے اندر تحریف کرنا ہے. کہندا میں واپس پہ پلٹتا سی ہے بادشاہ مامون الرشید ادو میرے ذہن دے اندر گل آئی کہ انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون. اللہ نے ہر نبی نو معجزہ عطا کیتا, ہر نبی نو شان عطا کیتی. جدوں میں یہودی ہونا چاہتا سی ہے میرے ذہن دے اندر ایک گل سی ہے کہ اللہ نے انہاں نو معجزہ عطا کیتے ہیں, اور جدوں تک کسی نبی دا زمانہ ہوندا ہے ادوں تک اندا معجزہ زندہ رہندا ہے. جدوں نبی دا زمانہ ختم ہو جاندا ہے اندا معجزہ بھی ختم ہو جاندا ہے. فرمایا عیسائیاں دی طرف جدوں میں دیکھنا وا جدوں تک حضرت عیسیٰ علیہ السلام دا زمانہ ادوں تک انجیل زندہ ہے. جدوں حضرت عیسیٰ چلے گئے نے انجیل دے اندر تحریف آ گئی ہے, معجزہ بدل گیا ہے. میرے نبی دی باری آئی کہندے میں آخر زمان نبی دے قرآن نو جدوں ویکھے میں ویکھے 1400 سال بیت گئے نے. اینا عرصہ بیتن تو بعد اج تک قرآن دے حرف نو میں ویکھنا, لفظ لفظ نو ویکھنا, آیت آیت نو ویکھنا, سورت سورت نو ویکھنا. کہندا لفظ بلفظ قرآن میں موجود ہے. مینوں پتہ لگیا جدوں محمد آئے نے ادوں تو لے کے قیامت تک کسی اور نبی دا زمانہ نہیں, خاتم الانبیاء دا زمانہ اللہ نے عطا کیتے ہیں. شانہ اللہ نے اپنے نبی نو عطا کیتیاں, عظمتاں اپنے نبی نو اور رفعتاں اپنے نبی نو عطا کر کے فرما سونیا قرآن اسی تینوں دے رہے ہیں. لوکاں نے انجیل تے بدل دیتی ہے, لوکاں نے زبور دے اندر تحریف کیتی ہے, لوکاں نے تورات نو بدل دیتا ہے. لیکن محبوبہ جدوں تیری باری آئی ہے قرآن دا لفظ بھی کائنات دے اندر کوئی ڈنگا, کوئی بدل, کوئی تحریف کوئی مٹا نہیں سکتا, کیونکہ قرآن او کتاب ہے جڑی زبان مصطفیٰ تو جاری ہوئی ہے اور کلام سونے رب تعالیٰ دی کتاب ہے. اللہ تعالیٰ دا او کلام اللہ اکبر جن دی خوبصورتی اور شائستگی دے متعلق اللہ تعالیٰ نے خود ارشاد فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الذِّكْرَ, فرمایا کہ اساں اس ذکر نو کی بنا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ, فرمایا کہ اس کتاب نو اساں آسان بنا دیتا ہے لوکاں واسطے سمجھن واسطے. اج اتنی موٹی اتنی کتاب جنہ لفظ بلفظ کسی نو زبانی یاد ہوئے, دنیا دے اندر کوئی کتاب نہیں کہ جڑی بندہ یاد کر سکے. قرآن ایک پنجابی بندہ جنوں اردو سیدھی نہیں بولنی ہوندی حفظ کرن تے آندا تے پورا قرآن حفظ کر لیندا ہے زبر زیر سمیت حرف با حرف لفظ با لفظ. کیوں؟ کیونکہ اللہ فرماندا ہے ساڈی کتاب اساں آسان بنا چھڈی ہے. ان دے الفاظ دی اللہ اکبر ذمہ داری ساڈے اللہ اکبر طرف ہے. حتیٰ کہ حضور آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دے جڑی اے اللہ تعالیٰ نے کتاب عطا کیتی ہے دوسرے انبیاء تو ذرا مختلف ہے. فرمایا اس دی فضیلت دے اندر فرمایا اسی بدلن نہیں دیواں گے. پہلے انبیاء نو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا حضرت موسیٰ نو کوہ طور تے آؤ اور اپنی کتاب لے جاؤ. آپ گئے اللہ تعالیٰ نے تختیاں دی صورت دے اندر کتاب دیتی, فرمایا اے تہاڈی کتاب ہے جاؤ لے جاؤ. انجیل اللہ تعالیٰ نے پوری کتاب ایک بیک وقت عطا کر دیتی. زبور پوری کتاب اللہ نے بیک وقت عطا کیتی. جڑے جڑے نبی نو صحیفے دیتے اللہ نے اکو واری عطا کر دیتے. کتاباں جمع ہو کے اللہ نے زمین اتے اتاریاں, لیکن جدوں امت ہاتھ آئیاں انہوں نے وکھریاں وکھریاں کر دیتیاں, احکام بدل دیتے, پیج پیج الگ کر دیتا, آپے کو چیزاں ایڈ کر لڑیاں. کسی چودھری دی واری آنی تے احکام بدل دینے, ماڑے بندے دی آنی تے سارے اندے تے تھوپ دینے. لوکاں نے تحریف کرنا شروع کر دیتا, تغیر تبدل کرنا شروع کر دیتا. کتاباں جمع ہو کے آئیاں لیکن لوکاں نے انہاں نو علیحدہ علیحدہ کر دیتا. جدوں میرے نبی دی واری آئی نا فرمایا محبوبہ کتاب تینوں اکٹھی کر کے نہیں دیواں گے بلکہ جدا جدا دیواں گے, لیکن قیامت تک لوگ ویکھن گے انہاں دیاں جمع ہو کے آئیاں لوکاں نے نکھیڑ دتیاں. تیری نکھڑ کے آئی ہے قیامت تک کوئی توڑ نہیں سکے گا, اسی جدا نہیں کران گے جمع رکھاں گے. حتیٰ کہ پہلے نبیاں تے جدوں کتاباں اتریاں اتنا حسین جملہ اللہ اکبر میرے دامن اندر کوئی نہیں کہ قرآن اور صاحب قرآن دی عظمت دے حوالے نال تورات دی واری آوے اللہ فرمائے اے پیارے موسیٰ تو کتاب لینی ہے تے کوہ طور تے آ جا, جانا پوے چل کے موسیٰ نو کوہ طور تے, عیسیٰ نو انجیل لین واسطے چل کے جانا پوے, زبور لین واسطے جانا پوے, انبیاء کتاباں اور صحیفے لین چل کے جاندے سن. لیکن جدوں میرے نبی دی واری آئی فرمایا سونیا تینوں چل کے جا کے ڈھونڈنا نہیں پوے گا. میرا نبی مکے جائے گا قرآن پیچھے مکے ٹر جائے گا, میرا نبی مدینے جائے گا قرآن پیچھے مدینے ٹر جائے گا, میرا نبی غارے سور تے قرآن غارے سور تے, میرا نبی غارے ہراچ قرآن غارے ہراچ. پتہ ہے چلیا پہلے نبی کتاباں پیچھے جاندے رہنے, قرآن محمد پیچھے چل کے سفر کرتا رہا ہے. فرمایا سونیا تینوں عظمت عطا کران گے کہ تو قرآن نو ڈھونڈن واسطے نہیں بلکہ قرآن تیری تلاش کرے گا. تو ام ہانی دے گھر تے آیتاں اوتھے نازل ہون گیاں, تو اما عائشہ دے بستر تے قرآن دیاں آیات اوتھے نازل ہون گیاں, تو غار سور تے اوتھے آیات نازل ہون گیاں. مکی سورتاں مدنی سورتاں پتہ ہے چلیا
صاحب قرآن دی شان دا. لیکن اتھے سنو ایک حدیث پاک اللہ اکبر ان عبداللہ ابن عمر قال قال النبی صلی اللہ علیہ وسلم القرآن احب الی اللہ من السماوات والارض وما فیہن. میرے نبی پاک نے ارشاد فرمایا او دنیا والیوں القرآن احب من اللہ، فرمایا اللہ نو کائنات دے اندر زمین اور آسمان اور انہاں دوواں دے درمیان جو کچھ ہے وے ہر شے تو ود کے کیڑی شے پسند ہے سونیا کیڑی؟ فرمایا احب من اللہ، فرمایا اللہ دے نزدیک سب تو زیادہ پسندیدہ چیز آسمانہ اور زمینہ دے اندر جڑی ہے ان دا نام اللہ نے قرآن کریم رکھیا ہوا ہے. دنیا اور آسمانہ دے درمیان ہر چیز تو زیادہ پسندیدہ اللہ دے نزدیک کیڑی چیز ہے؟ قرآن. فرمایا آسمان اور زمین دے اندر ہر شے تو ود کے اللہ دی پسندیدہ چیز قرآن ہے. لیکن فرمایا او دنیا والے ہو قرآن سب تو زیادہ پسندیدہ ہے. مینوں ایک ایمانداری نال جملہ دسو جدو قرآن اللہ نو ایڈا پیارا ہے تے پھر صاحب قرآن اللہ نو کیڈا پیارا ہوئے گا؟ جدو قرآن اتنا پیارا ہے صاحب قرآن دی شان کنی ہوئے گی تے اس ذات دی شان کنی ہوئے گی کہ جن نے پورے قرآن نو اپنے سینے دے اندر محفوظ کیتے ہوئے گا. حافظ قرآن دی عظمت لو کون سمجھ سکتے ہیں ان دی شان نو اللہ اکبر. بلکہ ایک آخری حدیث پاک مسند احمد بن حنبل دے اندر جانے جانا صلی اللہ علیہ وسلم دی ان عتبہ بن عامر قال قال النبی صلی اللہ علیہ وسلم لو ان القرآن جعل احاط ثم القی فی النار ما احترق. کیا خوبصورت حضور آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے جملے ارشاد فرمائے. حضرت عتبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ آپ کہندے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا فرمایا اے قرآن جڑا ہے کوئی بندہ چمڑا لے کے چمڑے دے اندر اس قرآن نو بند کرے، فرمایا چمڑے دے اندر قرآن نو بند کرے سمیٹے اور سمیٹ کے جا کے آگ دے اندر رکھے. فرمایا اگر آگ دے اندر رکھ دے تے محترقہ، فرمایا آگ دی جرت نہیں ہے کہ قرآن نو ساڑ سکے. کیوں؟ کیونکہ اللہ نے حفاظت دا ذمہ لیا ہے. علماء نے تے بحث کی تھی اس حدیث دا مطلب کی ہے مراد کی ہے تو کیا آیا اس کتابی نسخے نو اتھو مراد لیا جا رہے کہ قرآن دے کتابی نسخے نو کوئی آگ لاوے تے نہیں سڑ سکتا، انہوں چمڑے چ رکھ کے کوئی جلاوے تے نہیں جلا سکتا. ان تو مراد کی ہے. جدو علماء نے اے بات کی تھی نا تے ایک بڑا حسین جملہ اور جڑا راجے میرے نزدیک مسلک ہے وہ اے وے کہ جدو اے سوال ہویا کہ کیا اس کتابی نسخے نو نہیں ساڑ سکتا، بعض علماء نے کیا نہیں اس تو مراد یہ نہیں ہے. اللہ دے پیغمبر دے جڑے الفاظ نے انہاں تے غور کرو. فرمایا چمڑے دے اندر کتاب نہ رکھو، کہنے اندر چمڑے دے اندر کتاب اللہ نو کلام اللہ نو کتاب نو قرآن نو چمڑے دے اندر بند کرو اور بند کرن تو بعد پھر آگ دے اندر رکھو. آگ دی جرت نہیں ہے کہ ساڑ سکے. میں کہ اس تو مراد کی ہے علماء نے فرمایا انسان دا بدن جڑا ہے نا ان دے تے جدو نظر پاؤ گے اے جڑا ماس ہے نا جڑی جلد ہے اینو ایک لفظ چمڑا بھی ان دے واسطے استعمال کیتا جاندا ہے. بدن نو انسان دے ماس نو چمڑا بھی کیا جاندا ہے اور چمڑا کسی بھی جانور دے اتے دے جسم دے ماس اور جلد نو کیا جاندا ہے. نبی پاک نے فرمایا جن دے جلد دے اندر قرآن رکھ دیتا جائے گویا کہ فرمایا جس بندے نے اپنی اس جلد دے اندر سینے دے اندر قرآن نو محفوظ کیتا حافظ قرآن بن گیا. فرمایا اگر دوزخ دی آگ دے اندر واڑ بھی دیتا گیا دوزخ دی جرت نہیں قرآن نو ساڑ سکدا ہوئے حافظ قرآن نو ساڑ سکدا ہوئے. مینوں اینی گل دسو جڑا بندہ قرآن نو سینے دے اندر رکھے محفوظ کرے پھر آگ دے اندر بھیجا جائے ساڑ نہیں سکدا. اللہ اکبر. اے اگر معنی و مراد لیا جائے تو پھر ایک اور بڑی لطیف جڑی چیز ہے اس دی طرف اشارہ ملتا ہے کہ حافظ قرآن دے بدن نو ساڑ نہیں سکتا. بلکہ حدیث پاک دے اندر صریح الفاظ نے فرمایا ایک بندے نے لوگ دفن کر دینے دفن کر کے جدوں واپس پلٹ دینے اللہ تعالیٰ زمین نال مخاطب ہو کے کہندا ہے اے زمین دے ٹکڑے اس بندے دے بدن نو چھیڑن دی کوشش نہیں کرنی، ان دے کفن نو میلا کرن دی کوشش نہیں کرنی، ان دے بدن نو گالن دی کوشش نہیں کرنی، ان دے جسم نو کھان دی کوشش نہیں کرنی. زمین دا ٹکڑا سوال کر دے یا اللہ کیا مینوں زبان دے گا میں بھی تیرے نال محو کلام ہونا چاہنا. فرمایا اللہ تعالیٰ زمین دے اس خطے نو اللہ اکبر اللہ تعالیٰ آواز دی سکت اور طاقت عطا کر دے او پھر اللہ نال کلام کر دے کہندے اللہ تعالیٰ نو ائی ربو کا اے میرے سونے ربا اے اندے ربا اے میرے ربا میں انو کیویں ساڑ سکنا وا کلام کا فی جوفی یا اللہ تو مینوں کیویں کہنا کہ انو جڑا جلانا نہیں ہے انو اندے جسم نو گلانا نہیں ہے انو کھانا نہیں ہے اس طریقے دے نال مینوں احکام اور ادب کیوں سکھانا ہے. یا اللہ کہ میں جان نہیں ہاں اندے سینے دے اندر تیرا قرآن موجود ہے. میں زمین ہو کے جان نہیں ہاں جس دے سینے دے اندر قرآن ہوے قبر دی مٹی بھی اوندا حیا کر دی ہے بدن نو نہیں کھاندی ہے. اگر انی عظمت و شان اس بندے دی ہے جن نے سینے دے اندر قرآن نو محفوظ کیتا تے پھر اون دی عظمت کنی ہوے گی کہ جن دے سینے تے اللہ نے قرآن نو نازل فرمایا ہے.
اس دی عظمت و شان نو کون سمجھ سکتا ہے؟ صاحبوں اللہ تعالیٰ نے اس کتاب نو جدا گانا مقام عطا کیتا اور ارشاد فرما ان الذین یتلون الکتاب، فرما او لوگ جڑے کتاب دی تلاوت کردے ہیں. کیڑی کتاب؟ کتاب اللہ. فرما اس دی تلاوت کردے ہیں. واقام الصلاۃ، اور نماز قائم کردے ہیں. اور فرمایا کہ مما رزقناہم، ساڈے دتے ہوئے رزق وچوں کی کردے ہیں؟ خرچ کردے ہیں. انفقو، مال خرچ کردے ہیں ساڈی راہ دے اندر، ظاہری طور تے باطنی طور تے، چھپا کے ظاہر کر کے. فرمایا ایسے لوکاں نو اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے تسی میرے نال تجارت پہ کر دیو، میں تانوں ہمیشہ نفع عطا فرماواں گا. علماء نے بیان کیتا جدوں اللہ نے جوڑ کے قرآن اور نماز، قرآن دی تعلیم اور نماز اور اس دے نال منسلک ارشاد فرما کہ ان دی راہ دے اندر خرچ کر دیو، گویا کہ ارشاد فرمایا کہ او لوگ جڑے اللہ تعالیٰ دے قرآن دی تعلیم نو سکھدے نے اور سکھاندے نے، او لوگ اور جڑے نمازی نے، انہاں لوکاں اُتے جڑا بندہ اپنا مال خرچ کردا ہے، اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے تو میرے نال تجارت پہ کرنا ہے، میں تینوں نفع عطا فرما دیواں گا. او بندہ جڑا دین دا کوئی خادم ہے، دین نو سمجھن والا، قرآن دی تعلیم نو سکھن والا، قرآن دی تعلیم اگے لوکاں تک سکھان والا، اس دی عظمت و شان اللہ اکبر. اور پھر للہیت واسطے، اللہ تعالیٰ دی رضا واسطے جدو بندہ اج ویکھو معاشرے دے اندر اتنے وڈے نام علماء، کدی انہاں دا بیک گراؤنڈ، انہاں دے گاؤں، انہاں دے پنڈ، انہاں دے دیہات، بیسک علاقے جا کے پھول کے ویکھو، اگرچہ انہاں دیاں برادری دے اعتبار نال ویکھیا جائے تے ایک عام جی برادری جن دی معاشرے دے اندر لوگ اتنی عزت نہیں کردے، اس برادری نے تو بلانگ کردے ہوندے، انہاں نال تعلق ہوندا ہے. لیکن جدو قرآن سینے دے اندر آ جاندا ہے نا، وڈے تو وڈا چودھری بھی تھلے ہوندا ہے، انہوں اتنے بٹھایا جاندا ہے، انہوں عزت دیتی جاندی ہے، اعلیٰ منصب تے بٹھایا جاندا ہے. گویا کہ عزت ان دی نہیں کیتی جا رہی، پیو دادے دی نہیں کیتی جا رہی، بلکہ اس چیز دی کیتی جا رہی ہے جڑی اون دے سینے دے اندر محفوظ ہوندی ہے. ذات دی عزت اون دے وصف دی وجہ تو کیتی جاندی ہے. اللہ اکبر. پھر جدو بندہ وصف دی وجہ تو کردا ہے نا، پھر لطف ہی بندے نو بڑا ہوندا ہے، پھر مزہ ہی بڑا ہوندا ہے. اللہ اکبر. حضرت جنید بغدادی علیہ رحمہ آپ نا لوکاں نو وز اوصاف سکھا رہے سن، دین دا پیغام دے رہے سن. آپ نے لوگوں نے آکھیا کہ اخلاص دے نال کوئی بھی کام کیتا کرو، کوئی بھی اللہ تعالیٰ دی راہ وچ مال خرچ کر دیو، نماز پڑھ دیو، زکات دین دیو، تمام معاملات اخلاص نال کیتا کرو. کسی نے سوال کیتا حضرت اخلاص تساں کتھوں اخلاص سیکھیا؟ سانوں پہ سکھاندے ہو، تساں کتھوں سیکھیا؟ فرمایا میں ایک نائی کولوں سیکھیا. وہ حیران ہو کے کہندا ہے حضور نائی کولوں اخلاص سیکھن والی ہے کڑی گل؟ فرمایا میں طالب علمی دے دور دے اندر سی ہے اور دین سکھدیاں، چونکہ میں کم نہیں سی کردا، پیسے میرے کول کوئی نہیں سا، اور میں دین پڑھدا پڑھان انہاں سلسلے دے اندر مصروف سی ہے، مال پیسے کوئی نہیں سی، اور بال میرے وڈے وڈے ہو گئے، حتیٰ کہ شری ہاتھ تو بدن لگ پے، مینوں کٹان دی عادت سی ہے. میرے استاد گرامی دے کول گیا، انہوں نے فرمایا جا کٹوا کے آ، یہ ود رہے نے اللہ تعالیٰ دے نبی صلی اللہ علیہ وسلم آپ دی سنت مبارکہ تو بھی ود رہی نے زلفاں، کٹوا کے آئے. کہندے کٹوان واسطے گیا تو میری جیب دے اندر کوئی پیسہ نہیں ہے، میں حجام دی دکان تے گیا، انہوں میں جا کے کیا، وہ کسی دے وال پہ کردا سی، میں قریب جا کے انہوں کیا میں وال کٹوانا چاہنا، لیکن ایک گل یاد رکھی میرے کول پیسے کوئی نہیں، اللہ دے نام تے میرے کٹ چھڑ. دین دا خاتمہ، اللہ تعالیٰ دے دین دا خاتم، دین نو سکھانا اللہ دے نام تے کٹ چھڑ. میں اے سوال تیرے لے کے آ. اللہ اکبر. کہندے انہوں نے فوراً جڑا سیٹ تے بیٹھیا سی انہوں اٹھایا، مینوں ان دی تھان تے بٹھایا اور بٹھا کے ادھروں میرے وال کٹے اور ادھروں اکھاں چوں آنسو آون اور رو رو کے آ کے پیسیاں واسطے بڑے لوکاں دے کٹے نے، اج پہلی واری کوئی اللہ دے نام تے کٹوان آیا ہے. پیسیاں واسطے بڑی دنیا دے کٹتا رہے ہیں، اج پہلی واری کوئی آیا ہے جڑا اللہ دے نام تے میرے کول کٹوا رہے ہیں. کہندے نے ادھروں روندا جاوے اور ادھروں میرے بال کٹے اور اللہ تعالیٰ دی تسبیحاں بیان کرے. کہندے نے میرے دل دے اندر بڑا دل نرم ہویا اور ادوں تو میں ایک تہیہ کیتا، جدوں اللہ نے مینوں پیسہ دیتا نا، اس بندے نو ایندی میں قیمت عطا کرنی ہے، ضرور اینوں دیا کے دینی ہے، کیونکہ اتنا نیک بندہ، ایندا حق بندا اینوں ایندی مزدوری دتی جائے. کہندے نے ایک وقت یہ اجے آیا کہ وقت دا بادشاہ بھی میرا محتاج ہے، خلیفہ وقت بھی میرے نال توسل رکھدا ہے، اللہ نے وہ عظمتاں اور شاناں عطا کیتیاں. کہندے نے میں ایک پیسیاں دی تھیلی لئی اور ٹونڈدا اس حجام دی دکان تے گیا، انہوں جا کے میں پیسیاں دی تھیلی پڑھائی اور میں انہوں آکھیا تو مینوں پہچانے؟ کہندا کی نام ہے تیرا؟ میں کہا جنید بغدادی. کہندے نام تے بڑا سنے ہیں، اے تھیلی کیوں دے رہے ہو؟ کہندے نے میں انہوں بول کے آکھیا میں کہا میں تیرے کولوں طالب علمی دے دور دے اندر ایک واری اللہ دا نام لے کے وال کٹوائے سن اور اے میں ان دی رقم تینوں عطا کر رہا، تیرا اخلاص ادوں دا میرے ذہن دے اندر ہے. کہندے نے انہیں مینوں واپس پکڑائی اور پکڑاندیاں ہویاں اکھاں وچ آنسو آ گئے. کہندے نے مقام تے نام تے بڑا بڑا کمال ہے لیکن اخلاص دی منزل تک نہیں پہنچ سکیا. میں کیا حجام ہو کہ تو مینوں شیخ الحدیث نہ درس پہ دینا ہے؟
بول کے آدھا ہاں تینوں ہی درس دے رہے ہیں، گل یاد رکھی جیڑا کام اللہ دے نام تے کیتا جائے نا، پھر دنیا نے اکلوں دی مزدوری نہیں منگی دی ہے، پھر دنیا نے اکلوں دی خیرات اور اس دا بینیفٹ نہیں منگی دا ہے۔ لہذا دین واسطے جیڑا کام کیتا جائے، اللہ اکبر، دین دے طلباء واسطے، علماء واسطے، یا خدام واسطے، یا مدرسے واسطے، یا قرآن واسطے، جیڑا بھی عمل اللہ تعالیٰ دی رضا واسطے کیتا جائے، اس دے اندر اخلاص للہیت اس مقام تے ہونی چاہیے کہ اللہ تعالیٰ اس دی للہیت اور اخلاص دی وجہ تو کم دا بھی کئی گنا زیادہ اجر و ثواب عطا فرمائے۔ صاحبوں، قرآن کریم فرقان حمید ایک ایسا تحفہ اللہ تعالیٰ دا جڑا حضور آقا کریم صلی اللہ علیہ وسلم دا معجزہ اج تک زندہ ہے۔ تو انہوں کوئی بندہ آکھے نا اپنے نبی دا کوئی معجزہ وکھاؤ، اپنے نبی دا کوئی معجزہ قرآن چاہ کے انہوں وکھاؤ۔ اے ساڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا زندہ و جاوید معجزہ ہے جڑا لفظ بلفظ اسے حالت دے اندر ہے، اور جن دے فارمولے نہ کل بدلے سن نہ آج بدلے، قیامت تک بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ بعض کتاباں ہوندیاں نے جڑیاں بچیاں والیاں ہوندیاں، وڈے نہیں ہوندے دلچسپی لے، بعض ہوندیاں نے وڈیاں والیاں بچے نہیں دلچسپی لیندے، لیکن قرآن ایسی کتاب ہے جو بچہ پڑھے گا پھر بھی اجر لبے گا، وڈا پڑھے گا پھر بھی انہوں فائدہ ملے گا، کوئی فلاسفر پڑھ دے انہوں بھی فائدہ ملے گا، کوئی سائنسدان پڑھ دے انہوں بھی فائدہ ملے گا، کوئی فقیہ پڑھے گا انہوں بھی، کوئی عالم پڑھے گا، دنیا دے جس شعبے نال تعلق رکھ دے قرآن جدوں کھولے گا معجزہ مصطفیٰ کتاب اللہ دا فیض انہوں عطا ہوئے گا۔ حتیٰ کہ جڑا بندہ پڑھ سکتا ہے گہرائی دے اندر جا سکتا ہے انہوں بھی نفع ہوئے گا، جڑا پڑھ نہیں سکتا قرآن دی زیارت کر دے اللہ انہوں بھی اجر عطا فرما دے۔ اور یہ دنیا دی واحد کتاب ہے جنوں پڑھن نال بھی ثواب لبدا ہے، جنوں ویکھن نال بھی ثواب لبدا ہے، جنوں چھوڑن نال بھی ثواب لبدا ہے، جنوں چومن نال بھی اللہ ثواب عطا فرما دیندا ہے۔ اس کتاب اللہ اکبر انہوں بھی رمضان المبارک دے نال نسبت حاصل ہے۔ اسے ماہ مبارک اندر اللہ تعالیٰ نے کتاب اللہ دا سانو تحفہ عطا کیتا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ قرآن و سنت دے مطابق سانو زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ اتنی اہم کتاب جڑی ساڈے کول موجود ہے اس دی قدر کرن دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سنتے ہیں دعا فرما۔